اس تو پرے کچھ نہیں لبنا. ایک ہے پٹکنا بنی پہنچاتی اتنا کو من ٹکا لو گرو گوبند سنگھ جی دے اتنا کو تو ہی ساڈا اللہ ہے تو ہی ساڈا رب ہے گرو گوبند سنگھ تو ہی ساڈا پرمیشور ہے اتنا نہ من ٹکا لیا جدو میری عمر سی نا 22 سال دی میں بھی ڈبل سا میرا بھی نہیں ٹکیا ساڈا گھر ہے دربار صاحب تو 10 منٹ دا راہ پیدل تے دوجے حکم نامے تے گرو رام داس لے جاندے سی دربار صاحب حکم نامے تو بعد بولتے ہوں سی سبے بولو بھائی گرو جی وہ جتا سی پورا وہ جتے دے ہی ممبر ہوں اج کل نہیں پڑھتے ادو پڑھتے سی ہوں میری 64 سال عمر ہے ادو بھی بھائی مطلب 30-40 سال پہلی گل کر لی دوجے حکم نامے تو بعد پڑھتے ہوں سی سبے بولو بھائی گرو جی سنگ سنگ واہ گرو واہ گرو واہ گرو سب بولو واہ گرو جیرا کیتا جا کو نا واہ گرو تیرا کیتا جا سنگ واہ گرو واہ گرو واہ گرو سب سے بولو واہ گرو جی اسی طرح پورا شبد پھر میں نرگن آ رہے کو گن نہیں ساری اگلیاں پن دربار صاحب وہ دوجا حکمنامہ ہوتا سی تے باہر آئی دا سی تے کال تخسہ ہوتا دوجا حکمنامہ اتنے تیاری ہوتی سی بس وہ سرون کرنا ایک روٹین سی ادو چھوٹی عمر اتوں جانا بابا ٹل رائے صاحب اتنے دوجا حکمنامہ اج بھی اسی طرح ہی پانچ دس دس منٹ کا فرق ہے بابے ٹل رائے صاحب تو بعد کال سر درشن کرنے بی بی کال اتوں جانا رام سر صاحب تے رام سر دوجا حکمنامہ ہو رہا ہونا آخو سات پورا ٹائم ہے آخر دس دس منٹ کا فرق ہے اتوں جانا بابا بوتا سنگھ جی بابا گرجا سنگھ کے ستھان سے اتے ہو رہا ہونا اتوں جانا بابا دیپ سنگھ کے ستھان چاٹی منڈ چوک اتے ہو رہا ہونا میں گل کر رہا دل کی یہ روٹین سی روز کی پر جدو دربار صاحب جانا دوجے حکمنامے تو ادھا پونا گھنٹہ پہلے متھا ٹیکنا پر ایک جگہ من ٹیکیا نہیں سی اجے بھلےخا یہ سی گرو رام داس جی تے در تے آئے ہیں باہر جا کے رب وکھرا لبنا آخو ساتنا رب اور ہوندا تسی اور جیوں جیوں عمر بیتی جیوں جیوں پٹاں دے سوئیے پڑے ہر گرو نانک جن پرسے ہو تو سدا مکتے ہو گرو نانک نو پرس لے اتھے ہی مکت اتھے بھی مکت آخو ساتنا جیوں جیوں بھائی نند لال جی دی بانی پڑھی گرو نانک آمدو نرائن سروپ ہمانا نرنجن نرنکار روپ وہ نرنکار گرو نانک ہی ہے جیوں جیوں گرو گرنتھ صاحب دی بانی پڑھی
ہر اراد نہ جانا رے ہر ہر گر گر کرتا رے ہر جیو نام پریو نام دو ایک ویدے ارتھ کی نہیں ہری تے گرو وکھرا سمجھدا ہر جیو نام پریو رام داس ہری نے نام ہٹا کے رام داس رکھ لیا گرو رام داس آپ ہری ہی نے آخو ستنا پھر اکھ کھلی گرو نانک دا گھر ہی پرمیشر ہے گج کے آخو ستنا آپ ہری اج اے دیہڑے منا رہے ہو میری بھی ارداس کرو ایک وک جو گرو گوبند سنگھ جی اگے ایک وک جو رب بھی سامنے آ کے کھڑا ہو جائے تے کہہ دینا گرو گوبند سنگھ دے روپ چ درشن دیو میرے تے انہاں نوں ہی ویکھیا آکھو سادنا میں تے انہاں نوں ہی ویکھیا مینوں درشن دینے تے انہاں دے روپ چ دے جیڑے پریمیاں دا تواڈے چوں من ایتھے آ کے ٹک گیا گرو گوبند سنگھ تو ہی میرا رب ہے تو ہی میرا سب کچھ ہے سمجھ لینا گرو گوبند سنگھ مہاراج نے اونوں گلے نال لگا لیا ہے آکھو ستنا دوجے بھائی گرداس جی دی وار پڑھ لینی ہے وہ پڑھائی کرنی پران میت پرماتما پرکھوتم پورا پوکھن ہارا پاشا ہے پرت پالن اورا پتتے ادھارن پران پت سد سدا حضورا اے دوجے بھائی گرداس جی کہندے ہے وے پرگٹیو پرکھ بھگوانت روپ گرو گوبند سورا آخو ستنا وے پرگٹیو پرخ بھگوانت روپ پرمیشر دا روپ پرگٹ ہوا گرو گوبند سنگھ مہاراج آ بھاونا رکھنی آ عشق کرنا آ پریم کرنا انہاں وچوں ہی پرمیشر ویکھنا گج کے آخو ستنا